بندہ آپ جے ٹھیک نہ ہووے، ساری دنیا ٹھگ لگدی اے۔ اور ماچس، تیلی، لائٹر نہ سہی، یار گلاں نال وی اگ لگدی اے۔ واہ جی۔ لگدی اے نا؟ ہاں۔ لیکن میں اپنے ہر شاعر نوں اک میسج دیاں گا کہ کسے مسلک دا پٹھو بن کے شاعری نہیں کرنی۔ جو تیرے دماغ وچ آوے بھئی ایہہ حق اے، اس تے شاعری کرنی۔ کوئی جناب دا اپنا ایہہ دوسرا نظم وی ہے، لکھاری ہاں میں حق سچ دا۔ چلو میں تہاڈی فرمائش تے، بھائی سجاد وی کہہ دتا، ہاں جی، کہ لکھاری ہاں میں حق سچ دا۔ سزا ہوسی تے کی ہوسی؟ کوئی مصرع بغاوت دا ادا ہوسی تے کی ہوسی؟ میرے شعراں تے کوئی ظالم خفا ہوسی تے کی ہوسی؟ واہ۔ ایہہ سر میرا جے تن کولوں جدا ہوسی تے کی ہوسی؟ اک، جی، تازہ ترین غزل دے دو چار شعر۔ جی، جی۔ میں اپنی مرضی نال۔ اگے تے بھائی سجاد دی فرمائش سی۔ جی، جی۔ اچے بول بلارے نہ کر، رب دے قہر وسارے نہ کر۔ آلھنے دے وچ بیٹھے پکھنوں، اوئے جھلیا وٹے مارے نہ کر۔ Welcome to یاراں دے شو۔ لیکن میں اپنے ہر شاعر نوں اک میسج دیاں گا، جی، کہ اگر تہاڈے تے اللہ نے کرم کیتا بھئی تسی شاعری کر سکدے ہو، جی، بالکل۔ کسے دا پٹھو بن کے، کسے سیاستدان دا پٹھو بن کے شاعری نہیں کرنی۔ بالکل۔ کسے وی مذہب دا پٹھو بن کے، کسے مسلک دا پٹھو بن کے شاعری نہیں کرنی۔ جو تیرے دماغ وچ آوے بھئی ایہہ حق اے، اس تے شاعری کرنی۔ جی، بالکل۔ او جناب دا اپنا ایہہ دوسرا نظم وی ہے، لکھاری ہاں میں حق سچ دا۔ جی، تے بے انتہا نظماں۔ جی۔ ہاں جی۔ چلو میں تہاڈی فرمائش تے، سجاد بھائی دی۔ بھائی سجاد وی کہہ دتا، ہاں جی، کہ لکھاری ہاں میں حق سچ دا۔ سزا ہوسی تے کی ہوسی؟ کوئی مصرع بغاوت دا ادا ہوسی تے کی ہوسی؟ میرے شعراں تے کوئی ظالم خفا ہوسی تے کی ہوسی؟ واہ۔ ایہہ سر میرا جے تن کولوں جدا ہوسی تے کی ہوسی؟ غریباں دے میں دکھ لکھنا، ہاں، ستم لکھنا میں ساہواں دے۔ حیاتی وچ میں لکھے نہیں قصیدے بادشاہواں۔ واہ، کیا بات ہے۔ واہ۔ انکھ دے شعر لکھدا ہاں، انکھ نوں بھار نہیں لکھیا۔ انکھ، انا۔ انا۔ انکھ دے شعر لکھدا ہاں، انکھ نوں بھار نہیں لکھیا۔ غلامی وچ حیاتی دا کوئی کردار نہیں لکھیا۔ غلامی وچ حیاتی دا کوئی کردار نہیں لکھیا۔ وڈیرے ٹھگ دے ڈیرے نوں قطعاً دربار نہیں لکھیا۔ کسے ہوچھے اچکے نوں کدی سردار نہیں لکھیا۔ کیا بات۔ میں راٹھاں دا لکھاری ہاں، میں پگ نوں تاج لکھدا ہاں۔ ہائے۔ میں راٹھاں دا لکھاری ہاں، ہاں۔ میں پگ نوں تاج لکھدا ہاں، کسے بنری، بنری سرائیکی چ آہندے دلہن نوں۔ دلہن۔ کسے بنری دی عظمت لئی حیا نوں داج لکھدا ہاں۔ واہ، کیا بات۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اک، جی، تازہ ترین غزل دے دو چار شعر۔ جی، جی۔ میں اپنی مرضی نال۔ اگے تے بھائی سجاد دی فرمائش سی۔ جی، جی۔ کہ اچے بول بلارے نہ کر۔ اچے بول بلارے نہ کر، رب دے قہر وسارے نہ کر۔ اچے بول بلارے نہ کر، رب دے قہر وسارے نہ کر۔ آلھنے دے وچ بیٹھے پکھنوں، اوئے جھلیا وٹے مارے نہ کر۔ ہائے، کیا بات۔ او تینوں کی کہہ رہے نیں؟ آلھنے دے وچ بیٹھے پکھو، جھلیا وٹے مارے نہ کر۔ اور بھیڑی نسل دے کھوتے گدڑے، گھوڑیاں نال کھلارے نہ کر۔ ہائے، کیا بات ہے جی، کیا بات ہے، واہ جی۔ تے جد وی اکھ تے جھگ لگدی اے، سر توں نیویں پگ لگدی اے۔ او کہندے نیں تیری اکھ تے چربی چڑھی۔ ایویں ای۔ جد وی اکھ تے جھگ لگدی اے، سر توں نیویں پگ لگدی اے۔ بندہ آپ جے ٹھیک نہ ہووے، ساری دنیا ٹھگ لگدی اے۔ واہ جی، ایویں ای۔ بندہ آپ جے ٹھیک نہ ہووے، ساری دنیا ٹھگ لگدی اے۔ اور ماچس، تیلی، لائٹر نہ سہی، یار گلاں نال وی اگ لگدی اے۔ واہ جی۔ لگدی اے نا؟ ہاں، thank you. تے سر، اگلا جیہڑا اسی تہاڈے نال سوال کراں گے۔ جی، بسم اللہ۔ جیہڑا شاعری ہے، ایہنوں دو قسماں دے وچ مطلب تقسیم کیتا جاندا ہے۔ جی۔ اک مجازی شاعری، اک حقیقی شاعری۔ جی، جی۔ تسی اس دی ونڈ کیویں کرو گے؟ جی، تہاڈا بڑا اچھا کوسچن ہے۔ جی۔ ایہہ نا مجازی تے حقیقی، جی، ایہہ اک سنی سنائی گل اے۔ جی۔ جو اج تہانوں میں جواب دیاں گا، جی، جی، اوہ اک وکھرا ای ہوئے گا۔ جی۔ لیکن